ha ha. ਇਸ ਤੋਂ ਵੱਡਾ ਫਜ਼ਾਇਲ ਹੋ ਸਕਦਾ ਹੈ? ਸਾਡੇ ਥੱਕੇ ਸੋਹਰੇ ਨਾ ਅੱਜ ਅੱਜ ਅਲੀ ਮਜਲਿਸ ਵਾਸਤੇ ਨਾ ਜ਼ਾਕਰ ਸ਼ਦੇ ਮੂੰਹ ਹੀ ਨਹੀਂ ਕਰਦੇ ਮਾਲਕਾਂ ਦੇ ਪੋਤਰੇ ਹੋ ਉਹ ਚੱਲ ਜਿਹੜੇ ਸਾਰੇ ਨਹੀਂ ਸਰਦਾਰ بات ہے بھائی ہمیں مشکل سے آ کیا خطرہ علی کا نام کافی ہے ہمیں مشکل سے کیا علی کا نام کافی ہے مولا دعا کرنی ہے تھکے سر نال قبول ہی کرنا ہمیں مشکل سے کیا کیا خطرہ علی کا نام کافی ہے اجل کا روک دو رستہ علی کا نام کافی ہے لحد میں اچانک میں جو اٹھ بیٹھا فرشتوں نے کہا سو جا علی کا نام کافی ہاتھ کھڑے ہاتھ کھڑے اللہ بوم دے بھی اللہ عرشن دے رزق دے بھی اللہ نیاز قبول فرما بھی سنا کے تیرا تو میرا کلر ہی رلتا مل رہا تو سنا دوں میں میں اس سال
یار شعبان المعظم نو کے پی کے دے علاقے چ نا فرنٹی والے چ مینوں دعوت ہوئی انہاں حکم دیتا بھی امیر حسین تسا آونا ہی ہے تے سانو جشن سنوانا ہے تے جناب علی اکبر پڑھنا اتھے میں پڑھیا اکبر ایوارڈ ہی ملیا ایک تلوار ملی ایک پنجا ملیا پگڑی بدھائی انہاں مینوں چاندی دا امام دامن بدھا انہاں بڑی قدر کی میں ادو ول کے آ گیا یار شعبان واپس شعبان کا مہینہ آئی مہینہ سارا خوشیاں والا ہوندا ہویا مومنا دیا تو ہر روز عید ہوں میری بیوی میرے بچے یہ زیارات گئے بیبی سین انہیں آخیا موبائل آخر سین گیا اجازت ہو شیر لکھے اس دن لاہور لاہور رات گرین ٹاؤن مجلس پڑھی بی بی تو پین کے لکھے نا ایڈی عطا ہوئی ایڈی مہر لگی ایڈی مہر لگی جی اپنے ملک چ نہیں پوری دنیا بندے کار دیا سکرین لکھایا مینو ملیا بھائی جاج جنری صاحب نے شیر کہیں لکھے میں کسائیں لکھ کون سکتے پر بلا لے لکھیں دن تو کوئی لکھ دے نہیں کلام کہیں دے میں سائیاں تا کی تین تو میں لکھے کمیر حسین کدی کدی یہ جائے شیر شاعر کو لکھی ویندے جڑے اودے کفن تائیں بوں ہو راندے میں کہ جی تساں مقبول شاعر ہو اللہ تعالی دی رضا کرے اے ای میرے واسطے ایوارڈ ہے جی تساں آ دتے میں گاڑی تو لتھاں تے ایو فرمائش ہوئی سارے میں تقریبا اس دن تو بعد جتنی مہیشاں پڑھیاں جتے ونجاں اتھے دی فرمائش ہوندی ہے لیکن میں چند بزرگ ملے انہاں کھمیر سین تینوں بڑی فرمائش ہوندی ہے لیکن اتھے پڑھیا کر جتھے کوئی قدر کرے میں کسائی قدر کرے دن تا تاں آدھن اجازت دے بو تاں آج شارہ محرم میں میں او اکبر سناواں پہلے میں او سرکار دی سرکار دا ظہور پڑھے اوہی نویں انداز نال انداز نواں ہے گلاں اوہاں جڑیاں علماواں دسیاں انہاں گلاں نوں میں ترتیب دتی اے تے انہاں گلاں نوں لباس پوایا اے بس گلاں جدوں ترتیب نال کر لئیے ونجن لباس پوا لیا ونجے گلاں نویاں لگدیاں مضمون ہی نواں لگدا ہے اجازت دیو تو میں او سرکار جناب علی اکبر سناواں اللہ بادشاہ فرمایا میرا محبوب میں تن نہ بناواں ہا کائی شے نہ ہوے ہا رحمان اللہ وجہ ہے ساری ہر شے میرے کھان بنائیے اللہ بادشاہ فرمایا میرا محبوب تیرے واسطے بنائیے اس واسطے تیرے واسطے بنائیے جو تو سونا بہو
اچھا رحمان اللہ میں کتنا سونا اللہ بادشاہ فرمایا تو انج سونا جویں میں سونا تیرے جے ہور کوئی نہیں نہ میرے جے کوئی ہے نہ تیرے جے کوئی ہے جویں میں بے مثل بے مثال انج تو بے مثل بے مثال رحمان اللہ میں سونا بنائی تے میرا دل ہے میں اپنے آپ کو دیکھا جو میں کتنا سونا اللہ بادشاہ فرمایا میں بے دل دا دل برداشت نہیں کریں دا جو تیرا سایہ بنا دے ہو تیرا سایہ نہیں بنا دے سن دے بیٹھے بھائی او موبائل والا ہو جاتی ہو جڑا موبائل ہاتھ چلائے باندھے نو ذاکر نال بولیں دے نو ذاکر دے روئے تھے اپنا موبائل وے درا تڑے تڑے موبائل جتنے سونے ہوئے میرے نال تو نہیں نہیں سونے اللہ ہستر اللہ ہستر تو سنجیدے رہو تو سننا ہوندے تے پڑھنا ہوندے یا فرانٹ تے بولن والے نو ذاکر نو پڑھاون والے نو واہن دی دے تے جی بے ونجی وے تو آپ بولی وے پچھلے بندے تو میرے تے آواز ہی نہیں آونی بولے دے تواڈے نال ڈھیر بیٹھے نے اللہ انہاں دی زندگیاں دا میں تیرا سایہ نہیں بنا دیتا میں بے دل دا دل برداشت نہیں کردا تیرا سایہ بن ونجے تیری آئینے وچ تصویر نہیں بنا دیتی میں تیرا پانی وچ عکس نہیں بنا دیتا پانی چ اکس آندے نا تے بندہ کنارے تو گزرے بندے دا پچھاواں اوتھے پوندے اودے وچ اکس نہ دیتا میں تیرا عکس نہیں بنا دیتا میں بے دل دا دل برداشت نہیں کردا رحمان اللہ تے میں اپنے آپ کو مت دیکھاں کیویں اللہ بادشاہ فرمایا تینو 124,000 نبیاں دا سردار بنائے نبیاں تو پوچھنا میں کتنا سونا آدم نبی نوح نبی یونس نبی ابراہیم نبی اسماعیل نبی سارے نبیوں تو پوچھ دے ودے رہے اللہ دے تم سونا ہے تو سن دسو میں کتنا سونا نبیاں کیا سائیں اساں عاجز ہیں اساں نہ جا سکدے تو کتنا سونا ہے یوسف نبی تو پوچھے او یوسف نبی اللہ نے اپنی لارائب کتاب وچ تیرے حسن دا بڑا تکرار کیتا ہے بڑے قصیدے پڑھے تو واقعی بڑا ہاں او مہک والا بھائی تھوڑی آواز دے جو نہ دے تائی آواز پہنچے ہن آواز آئیے زندگی ہوے جیندے رہو بخت ہوے جڑے سونا سر ملایا نے یار میری سوز کرو تے قصیدے سنائیے لوکاں نوں لطف آوے زندگی ہوے جیندے رہو توجہ فرماو لطف لاو یوسف نبی تو ہی بڑا سونا ہے تیرے حسن دے بڑے چرچے تیرے حسن واسطے مصر دا بازار گوائے او مستور گوائے جڑی ہائی ضعیف تن ویکھ کے جوان ہو گئی او عورتاں گوائے جڑا تیرا حسن ویکھ کے کٹنے سیبان کٹ انگلیاں لیاں نے واقعی تو بڑا سونا ہے نہ بولے سو میں نے باہر بہندیا تھی ڈوکرا سی نہ بولے سو تھا میں بڑا قیمتی لفظ آخر لگا او یوسف نبی اج مینو دس نا تو ہی بڑا سونا ہے لیکن اللہ مینو آخے تین میں بہت سونا بنائے میں کتنا سونا لگدا تکو قدم تے ہاتھ لا کے یوسف نبی آ دے سردار تہاڈا حسن دیکھ کے میں یوسف نبی نو انج پیا لگدا ہے جویں تساں اپنے حسن دا خمس کڈیا ائی تے میں یوسف سونا بن ہاں جان دیو خمس کتنا حصہ ہوندا ہے خمس ہوندا ہے پنجواں حصہ
بلکہ تساں اپنے حسن دی زکات دتی آئی آم یوسف سونا میں پتہ نہیں کئی گل تے پہنچنا ہے کئی گل نہیں پہنچنا توجہ تساں کرنی ہے لفظ میں آخنا ہے جڑے ہاتھ بدھی بیٹھے ہو ساتھی دے ہاتھ وچ ہاتھ پا لاؤ کائنات دا نبی ایک دو چار سال نہیں 63 سال اپنا بابا جی حسن پوچھیا کتنا 63 سال نبیاں تو اپنا حسن پوچھ دے رہے تھے نبی آجا جا گئے نبی نہ دس سکے تو کتنا سونا ہے بسم اللہ بہت بہت زندگی ہو خیر ہو سلامت ہو اللہ صحت دے وے اللہ صحت دے آل محمد صلی اللہ علیہ وسلم ہاں جی کتنا پوچھا گل یاد ہے بھائی فضلے ہی جڑے بیٹھے کتنا پوچھا 63 سال نبیاں تو پوچھ دے ودے رہے ہاں نبیاں میں کتنا سونا نبی آج جا کے 63 سال دے بعد کتھے میں نے دبا اودے میں کھلوتا تیری زندگی ہوے توجہ فرماو 63 سال دے بعد اس جہاں اللہ یاد کرے جیندے رہو 63 سال دے بعد اپن حسن پوچھ دے آخر کار اس جہان فانی تو زہرن برکہ وٹا گئے میں اکھے زہرن تو سنے بولے جا زہرن برکا وٹا گئے چونکہ ہن آج بھی حاضر ناظر جی میں اللہ حاضر ناظر ہے یہ حاضر ناظر ہے برکا وٹا من دی دیر آئی حسین بادشاہ نو نانے نال انہیں عشق آئی جی میں اللہ نو اپنے محبوب نال آئی ہاتھ کھڑے ہونے چاہی دین ہاتھ کھڑے ہونے چاہی دین یاد ਤੁਹਾਡੀਆਂ ਜ਼ਿੰਦਗੀਆਂ ਹੋਵੇ ਜੀ ਜਿਹੜੇ ਖਲੋਤੇ ਹੋ ਬਖਤ ਨੇ ਜਿਹੜੇ ਹੱਥ ਖੜੇ ਹੋਏ ਇਮਾਮ ਰਜ਼ਾ ਅਲੈਹ ਸਲਾਮ ਦੀ ਜ਼ਰੀ ਨਾਲ ਇਸੇ ਸਾਲ ਮਸ ਹੋਏ ਬਿਸਮਿਲਲਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਬਾਦਸ਼ਾਹ ਹੁਸੈਨ ਅਲੈਹ ਸਲਾਮ ਨਾਨੇ ਨਾਲ ਇੰਜ ਇਸ਼ਕ ਆਈ ਜਿਵੇਂ ਅੱਲਾਹ ਨੂੰ ਆਪਣੇ ਮਹਬੂਬ ਨਾਲ ਆਈ ਹੁਣ ਨਾਨਾ ਮੁਰਕਵਟ ਆ ਗਏ حسین بادشاہ نوجوانوں نانے دے ہجر وچ حسین بادشاہ نانے دے ہجر وچ رونا شروع کیتا وت رونے کتنا دساں نوجوانوں بلائے ایک دو چار سال نہیں رونے انہاں پوچھے 63 سال اپنا حسن حسین بادشاہ نانے دے ہجر وچ پورے 34 سال رونے عرصے دا پتہ لگے اے تھوڑا عرصے اے وڈا عرصے زندگی دا ٹوٹا ہے بابا جی کیا بات ہے 34 سال اکبر دے بابا اکبر دے بابا نانے دے ہجر وچ روندے ودے رہے 34 سال دے بعد اللہ بادشاہ نو حسین دا رونا برداشت نہ ہویا ہائے ہائے 11 شعبان المعظم دی لیلائے شب نے رخ تو نقاب اٹھایا ہائے کان بولے سی کان بولے افت شرک تے سفید سحر نمودار ہوئی تیراؤں نے دست حجاز نے ہر میں خواب تو بیدار کیتا
چڑیاں نے اپنی زبان ہی ترانے شروع کیتے ارشاد قدرت رضوان نے جہنم جہنم سرد کر دیو خبردار کسے جہنمی کو سزا نہ دیتی جاوے حوران جنت پاڑے ذمہ ڈیوٹی جنت سجاؤ نالے آج اپنے آپ کو ماہ سلسبیل اچھ مغسول کر کے ڈریس ادن اچھ ملبوس کر کے سلوات دی لپسٹک لگا حالتا دے خاجل سر قرآن مدیاں کنگیاں دے خالق اکبر اتنے انتظام دی وجہ اللہ بادشاہ فرمایا میں اکبر نے اللہ فرمایا میں اکبر نے حسین دے ویڑے چ اک اکبر بھیجیا بہت سونا سنانا اڑیاں دے دیاں ہوے قاضی رنگ لاوے سلامت میں اکبر حسین دے ویڑے اکبر بھیجیا سبحان اللہ آج حسین بڑا خوش ہے جڑا 34 سال روندا ودا رہے آج پہلی دفعہ اس دے چہرے تے مسکراہٹ ونجو نا ویکھو تے نالے مبارک بادی تے پہنچ ونجو سبحان اللہ سفر آئی ہو گئی نا کیا 34 سال دے بعد مسکرانے آون والا کون ہے ہائے ہائے تو بادشاہ حسین تعارف کروائے سنواما جی میری اکھیاں دنور ہے اکبر میرے دل دا ضرور ہے اکبر فرمائش کیتی نے میں اگے آکھے وچ چند بزرگاں آکھائی امیر حسین نچ پڑیا کر جڑے قدر کر جان دے ہوویں ہن قدر تساں کرنی ہے میری اکھیاں دا نور ہے اکبر میرے دل دا ضرور ہے اکبر میری اکھیاں دا نور ہے اکبر میرے دل دا ضرور ہے اکبر میری اکھیاں دا نور ہے اکبر میرے دل دا ضرور ہے اکبر آہا نور تیرے دل دا ضرور ہے اساں پوچھنا چاہنے آں جڑا یاراں شبان نوں دنیا تے آیا ای ایندے نقش نین کہندے وانگو ہن ایندے نقش نین کہندے وانگو ہن سبحان اللہ تو حسین بادشاہ نقش نین دسن میں جڑے جناب نوں سنواونے اک توجہ ہے جی آو قاضی صاحب اللہ دنیا کرے ملک دا نایاب نگینا بخت ہوں سلامت رہن اللہ دنیا کرے جیندے رہو جڑا بندہ ایک بید عزت نہیں کریں دا اس دا ران دا فیدہ ہی کوئی نہیں اس جہان تے مولا دے ذاکر دی نہ جانے اس کریم کو تو ہے یا وہ پسند اللہ دنیا کرے خالی رنگ لاوے میری سین دے مور شدہ مزا خانے انہاں دی ویکھو جڑے بزرگ دا کرن اساں بزرگاں نال گزاریے قبلہ قعبہ مورے خیال محمد استاد الزاکری باب ناصر حسین شاہ بادشاہ انہاں کولوں کسے آ کے پوچھا جی ایک تو سم مورخ ہو ایک اچھی چ مورخ آن دے کلو سے تو سم وڈے ہو جاؤ انہاں کیا نالے تے ندی دا مقابلہ کیتے وہ ندی ایک اساں ایک نالے آ چھوٹا جا نالا
جی انہاں کول کسے پوچھیا سائیں انہاں دسیا کوئی نہ کلو صاحب تو سا وڈے مورے کو یا بابا وڈا انہاں کہ سائیں دریا تے سمندر دا فرق ہے سمندر ہے دریا سبحان اللہ اے ہوندا ہے اک دو نوں منن والا نالے ساڈا ایسا فکائے جا فریا انہاں عالماں نوں ہی رل کے بننا چاہیے انہاں ذاکراں نوں ہی رل بننا چاہیے پتہ لگے جو حسین دے حبدار مومنین بھی ہکی دیوے دے گل آ کے ملے کرے مسافہ کریں حضور تندور ہوندیاں مسافہ نال حضور تندور ہو جاندیاں توجہ فرماؤ میری اکھیاں دا نور ہے اکبر میرے دل دا سرور ہے اکبر نہ کے پوچھیا یا حسین تیری اکھی دا نور ہی ہے تیرے دل دا سرور ہی ہے لیکن اسا پوچھنا چاہنے ہاں انہیں نقش نین کہندے وانگو ہیں تو حسین بادشاہ بھائی جان نقش نین دسن ہاں بھائی نان دیئے تصویر باپ دیئے تاخیر چل دے جدا تے میں کو لگ دے حسن جی کیا بات جی کیا بات اللہ بخش لاوے سلامت کیا بات حسنا نہیں یہ اللہ زندگی کرے غازی رنگ لاوے یہ نیازا اللہ قبول فرمائے یہ نیازا تھوڑے مرحومین نام مالی در جاویں نان دی تصویر باپ دی تاخیر چل دے جدات میں کلٹ دے حسن نان دی تصویر باپ دی تاخیر چل دے جدات میں کلٹ دے حسن ہر کوئی خوش مبارک دے لٹیں دے پے بابا جی ویڑے چ کرسیاں لوائیاں اک لین سجیوں اک لین کھپ جڑا ہاشمیاں دا ای مبارک لیندا ای مبارک دے حسین بم کچھ لٹیں دے رے آگ کرسیاں تے بہ درمیان ہی دو کرسیاں لائیاں نے ہاشمیاں پوچھا جڑیاں درمیان ہی دو کرسیاں لائیاں نے جنہاں دا منہ آمنے سامنے اے کرسیاں کہندے کرن لائیاں نے سیدا دے تساں نہیں پتا آو تانوں دساں جدا میرے مشان دی آدی بھجوال بہنا سی ایک کرسی تے او باسی ایک تے میں باساں میری بہن منو ڈے دھندے دھیا رجلی نائی جڑی 34 سال من روندا ڈٹھا آجو من مسکراندے ویکھی کتنا خوش ہو سی سبحان اللہ ہر کہے تو بعد میری سین آئی حسین بادشاہ جتے تئی بہن نہیں نہ آئی اتنے تئی بیٹھے نہیں ٹور کے سامنے آن میری بہن میں جو انتظار چم اج میں خوش ہوں براد مسکران دے ایک سی بہن ہر کہیں تو بعد کیوں آئیے بی بی آدھی عالمہ غیر مولمہ مادی دھیا عالمہ غیر مولمہ بی بی آن میں نو گھر اج پتا ہے اج میرا بھرال لٹے دا بیٹھے میں ہر کہیں تو پہلے آوان ہاشمیاں دے دل چ گل بہونیا آج بہن نو ڈھیر دیتا ہو سس میں قربان ہو جا آخری چاہیے میں منگ سا تو ڈے سے
इन हाशमिया नु पता लग वे सी भैन मंगया क्या है फिरा दिता क्या है सैयदा जमदी भैन वद मांग दे मदेवा हां ले लवा दे कजन तू अली दा पुत्र है मैं भी अली दी धीया मेरा वीर तड़े 17 फिराएं मेरे देख तै समेत 18 बिहाएं मैं कोई गरीब फिरावा दी भेणा मांगते मदेवा अमीर गरीब होंदे रांगन गरीब अमीर होंदे रांगन शरीफा दे वक्त आवने मट्टी सोने तू मांगी मिलदी है आज मांगते मदेवा बीबिया दे जरूर देवड़ा चाला है वत घर च दीद पवा जड़ी शै प्यारी है युवा दे घर च दीद पवा ये अकल मार के दिल मनु अकबर तू बद प्यारा कोई नहीं बीबिया दे तन अकबर तू बद प्यारा कोई नहीं तम भी अकबर मंगना ही है सैयदा दे आज भजवाल नाल सलाह करन दे आदा भजवाल कानाई अकबर दी मां इन हत्था ते चाई बैठी आई दौड़ के सामने आई है आले आले वादे कदिए नौकर नाल कियां सलाई करे ने ओ जिवें भैण बिराद निभदी ने निभावो हाय मैं सदके अकबर चाह के हत्था ते दिता है मेरी सैन पालना शुरू की दे नुकाव वधनी लगी है हर साल अकबर वेड़े ही टुरे आ मेरी सैन कांड देख देख के गल केड़ी कर दी आई खैर दी घड़ी वेखा तेरी हर खुशी वेखा तैनु वेख वेख के गुजारा जिंदगी आ खैर दी जवानिया मान जवानिया मान तेरी हर खुशी वेखा सैन आयो ये मुकाम जलन वक्त बिस्मिल्लाह भाई बहुत सोना पुत्र हुसैन नहा दिली तारीख गवाही ते जकू साल 18 बुरकियां विच हा पालिया दर्दा सताई समझानी कि मैं बुढ़े प्यो लाश जवान अल्लाह दिया दे परदे सलामत रखे फिरावा दे जोर सलामत रहो नहीं समझानी कि मैं बुढ़े प्यो लाश जवान बाबा जी गुजर गईया रुती गुजर गए मौसम छुट गया वतन मदीना करबला डेरे लग गए सतवीं नु पानी बंद हो गया बाबा जी सतवीं गुजरी अठवीं नावीं डावी डावी दड़ी चढ़िया खून दे आलम समंदर दा बंद टुटा जालम ते जुशीलियां लहरां वधनियां शुरू होईयां मैं कुर्बान होईयां शहीद लांदे रहे हुसैन बादशाह चंद रहे जेड़ा शहीद लव्या चा के औखा घिना दे आए मैं कुर्बान होईयां जैवेल अली इब्ने होर लथाए होर राजा बने जो मेरा पुत्र है मैं आप जैना और बाले कदम जाके पुत्र दी लाश आए अजे हाथ ना ही लाया बादशाह हुसैन घोड़ा दड़न दे करीब आए मोड़े ते हाथ रख के आदन होर बिरा तेरा काम नहीं ए मेरा काम है मेरे नाने दी शरीयत मना कीता है कोई नहीं प्यो जवान पुत्र दी लाश न चावे कोई नहीं प्यो जवान पुत्र नु खबर दे अंदर न लहावे तेरा काम नहीं मेरा काम है मैं आप जैसा लाश जा जा थको हुसैन जा वेले अकबर लथा है हुसैन बादशाह नु अपना घोड़ा नजर ही नहीं आंदा बाबा जी टुरदे हैं जान पांदे हैं झड़दे हैं नोट पांदे हैं अकला मार क्या ध्यान ना हाय मेरे जवान कबर तो मेरा जहान कबर तेरे लाने
بسم اللہ جی تم والا آیا ہے تو میں اگلا شعر ہی پڑھ چھوڑا ہائے میرے جوان اکبر تو میرا جہان اکبر تیرے لاڑ ڈال میری کمر جھک گئی ہائے ہائے تیرے جوان اکبر تو میرا جہان اکبر تیرے لاڑ ڈال میری کمر جھک گئی ہائے کول کی میں آوا میں لاش تیری جاوا میں دیکھتا بسم اللہ بسم اللہ بڑی منوری علی مجلس ہے اللہ واقعہ کے مدر دھیاں دے پردیوں نے سیادہ دے بچڑا میں جی بینائی موک گئی ہے تو آواز دے دارا تیری آواز دلائے تے میں تیری لاش تے ٹور کے آلا تا اکبر دی کیڑی آواز آئی ہے بابا بیٹا جلدی آ میرے آخری دیسا میں نے کو کھا گیا ہے پھر پوچھنا ہے تو پوچھ لے بشر کے سکون سے پوچھنا ہے تو پوچھ لے بشر کے سکون سے اسلام سرخ روح علی اکبر کے خون سے